اللهم ما بنا من نعمت فمنك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك يا أرحم الراحمين بحق محمد آل بيت الطيبين الطاهرين صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلق الخلائق الارضیۃ والسماویۃ والصلاۃ والسلام علی صاحب الدعوة النبوية وصولة الحیدریہ والعصمة الفاطمیہ وحلم الحسنیہ وشجاعة الحسینیہ. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الکریم بسم اللہ الرحمن الرحیم قل اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صلوات. عزاداران امام مظلوم، سوگواران سید الشہداء اور کنیزان جناب زینب الزہرا، دعا گوہاں کہ پروردگار تساں تمام مومنین و مومنات دا ٹرایا ہر قدم چاہ کے عبادت دی غرض تے آیا امڑی حسین دی ہی قدم دے اتے اجر عظیم عطا فرماوے. ٹائم مختصر ہے. اج 2 محرم انشاءاللہ مستند تاریخ کو ملا کے بزرگاں دا تفصیلی مضمون ملا کے دسے ساں کہ کیڑے رنگ دے وچ غریب کربلا مولائے کل حجت خدا امام حسین علیہ السلام نے کربلا کو خرید کیتا. سنت رسول اپنے نانے دی سنت تے عمل کریندا ہویا قیمت دے نال اپنی مقتل گاہ خرید کیتی ہے مولا حسین نے. توجہ میرے پاسے رہنی ہے. پوری عقیدت پوری خلوص دے نال اپنی ڈیوٹی پیش کرے ساں. اے 14 مظہر العجائب ٹائم مختصر ہے. ایک جملے تے توجہ دے نال فضیلت کربلا تے اج دے یوم دی ایک عظیم دعا تساں تمام صاحبان مودت مومنا مستوراں جواناں بزرگاں دے کیتے منگدا پیاں آمین ضرور آکھائے. اے پروردگار کہ مومن مومنہ نوجوان بزرگ چھوٹے بال سید غیر سید کو اتنے تک موت لاوے جے تک کربلا دا زوار نہ تھیوے، جے تک اکھی دے نال کربلا دی زواری نہ کریں. پروردگار اے حیدری صاحب دا بیٹا علی حسین پروردگار ایک صحت کاملہ و اجلا عطا فرما. ان دے والدین دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما. اے 14 خود تا مظہر العجائب ہن. رب کعبہ دی قسم انہاں دے قدم جیڑی جیڑی جھا تے گئے پہلے او شہر عام شہرن کوئی صاحب عزت و وقار نہیں. رب کعبہ دی قسم انہاں 14 دے قدم ویندے رہے جیڑا پہلے صرف مکہ ہا مکہ معظمہ بڑھ گیا، مدینہ گئے مدینہ منورہ بڑھ گیا، نجف گئے نجف اشرف بڑھ گیا، کربلا دے جنگل دے وچ گئے تبت خالی جنگل نہیں رہ گیا کربلا معلہ بن گیا ہے. ایک عرش تے معلہ ایک زمین تے کربلا معلہ. بس انہاں دو دا فرق دسانا چاہنا اج دی مجلس دے وچ. عرش والے معلہ تے زمین والے کربلا دے معلے چ فرق کے ہے. عرش والا معلہ بنے دو جہاناں دے رسول دے پسینے دے نال، زمین والا معلہ بنے رسول دے خون دے نال. بیا عظیم فرق. تاری جھولیاں دے نظر کرن لگا دل دے اتے جملہ نقش کرے
این عرش مولا تے اون عرش مولا چ فرق کے اگر رسول خدا معراج تے ونجے عرش اولا تے نالین پا کے ویندے اگر حسین دی ذریعے تے آندا رسول نالین لہا کے ویندا ہے اے عرش مولا ہے پروردگار تسا مومنین کو او جھا ون دکھاوے جتھاں غربت دے عالم دے وچ غریب کربلا نے جنگل کو معلّہ بڑھائے یہ کوئی عام گال نہیں رسول دے بچڑے نے اپنی گردن دا خون اکبر دا خون اونو محمد دا خون بلکہ ان کیوں نہ آکھاں اپنی 4 سالاں دی دھی سکینہ دے کناں دا خون دے کے ای کربلا کو کربلا معلّہ بڑھایا ہے آج بھی کربلا دا ہک ہک ذرا گواہی دیندا پے کہ حسین نے میں کہوں کیڑے عظیم رتبے تے فائز کیتا ہے یہ کوئی عام مٹی نہیں یہ کربلا دی مٹی ہے علماء دوست بیٹھے ہو پوچھو علماء کو لوں کہ رسول دی حدیث ہے فقہ اہل بیت دے وچ مٹی کھاونا حرام ہے نثار بھائی فقہ اہل بیت دی جان کے مٹی کھاون حرام ہے قربان تھی وہاں عظمت مولا حسین تو چھیواں امام فرمیندہ ہے کہ مومن نے زندگی دے وچ اگر تھوڑی نہیں خا کے شفا کھا چھوڑیے بات ہوں دیتے جہنم دی بھار آمیں رسول آدھے کہ جان کے مٹی کھا دی اگر ان توبہ نہ کی تھی وقت او دیاں گناہ اے خا کے شفا کوئی عام مٹی نہیں حسین دی گردن دا خون ای مٹی دے وچ شامل ہے انشاءاللہ تفصیل دے نال دسے ساں آج ہوا زہرا دا لال زینب دا ویر جیڑی زمین کو معلّہ بناونے آج حسین ہوا زمین خرید کیا ہر شہر کا شرف ہے بیابان عالم کا پردہ پوش ہے دامان کر ہر گوشہ زمین پہ ہے ایسا ہے سجدگاہ مہر سلیمان کر جب کربلا میں داخل آئے شاہ حسین ہے کربلا دشت بلا نمونہ خلد توجہ جو کہ ویل دور محمل تو رہ ونجے ہا پیو سغ غربت او ہے پاک موقع محمل ویچو منہ دیکھ پیراد منہ دی عاشقہ او ہے دیکھ پسینہ چن زہرا او دل دکھے ہاں کیا او میرے چمن امید دا گل تازہ او نوے موسم لوگ زمین خرید کرنے تیارو رزق ودھاوڑ کیتے حسین زمین خرید کیتی آئے پتر گوہاوڑ روڑ لڈو محرم 1448 ہجری اکبر دا بابا 61 ہجریہ 2 محرم پہلا قدم کربلا دی زمین تے آیا اکبر دے بابے دے کھیاں واس پہیاں ہولے ہولے رو کے آدھے میں سنیا بے شک نگری تیری ات پر جور جفائے رو کے آدھے آئے 6 گھنٹا وچ بدل نسوں اساں بھیڑ بھرائے فضائے لاکھ دفعہ
مکان دے ہولے ہولے رو کے آدھا پر 6 گھنٹہ وچ بدل دے سو اسا بھین بھرائے فضائے کربلا دی نگری ہلیے آواز آیا مولا میں کوئی عام زمین نہ نبی روندے ٹر گئے ولی روندے ٹر گئے اکبر دا بابا رو کے آدھا جدا رات جاری دی پیدل ٹرسی تیرے بن وچ آن دی مائے غریب رو کے آدھا اوندے ہر ایک قدام دی برکت تو او بن ویسی اجرکم اللہ آواز کربلا میں کو سجان مزہرا دلالا پردہ داران دے حصے دا وین کرا کربلا دی نگری حال گئی آواز آیا مولا ولی روندے ٹر گئے نبی روندے ٹر گئے آواز آیا غریب کربلا یاد کربلا اگر اے بھی انتظام تھوڑا ہے اللہ کا جتنا زادار بیٹھا غریب رو رو کے آدھا تیری پوشت یوتے او مادی ماں زہرا تیرے سیوالا نال بہاری غریب رو کے آدھا تیری ریت گرم اجرکم اللہ آج مانا زمانہ کربلا کربلا دنال گالی پیا کریں دے ایو دو محرم دیگر دویلا عزت حسین دی قسم تھیا ختم سفر پردیسیاں دا جتنے عزتدار بیٹھے ہو دو محرم میں لکھیا ہے علماء ہے چند دو ہمرا بھینی دے تھیا داخل وچ سہرائے پردہ داران دے سے دوائن پڑا چھڑا حسین نہیں آیا اور لتھی سفاردی تھکی ہوئی اتے معامل چون بھلی داشت چگرام ہوائے اور انجدی برکی کو جھولے تے اور متا یسرنا اجرکم اللہ آواز آئے کربلا تو گرانگڑا والا حسین آگیا آزاد اور بزرگ جوان مومنین پرددار بیٹھے ہو عالیہ دا قافلہ غریب کربلا بھیڑی گنالا کہ کربلا دی نگری چایا عزت حسین دی قسم بھیڑ برا دی عجیب محبت ہو دیئے غریب دے چہرے تے ہنجوائے عالیہ محمل چرنی ہے رو کے آدھی حسین میں جان دیا آت رو دا کیوں ہے اللہ کا بھیڑ دی چادر رہ گئی ہے حسین کو رو کے آدھی میں جان دیا اور توڑی نگری زانب دی کبار دی جالے اول رو کے آدھی میں راضی ہاں او مدہ چانا بھی رنوار ازادارو بھیڑا دیئے برا عد دی بیوالا آج زمین خرید پیا کرنا ہے میں کو پاک کے امام دی بھیڑا ایتا میری قبر دی جا کوئی نہیں جناب سیدہ تواری مکان قبول فرماوے ازادارو گرمی دا موسم ہے دھوپ دی تیزی ہے انہوں موری ماما لچو بھیڑ نے برا دے چہرے دے پسینے دے لڑیاں نٹھنا رو کیا دیئے پروردگار میرے برا حسین دا جسم نرم ہے موسم گرم ہے ان دے بدن تے نانا مین دے کڑیاں ہی نا ساندا اپنی آیت تطہیر والی چادر دے نال برا دے چہرے تو پسینے صاف کریا محبت شریکت الحسین ازادارو سفر کرنے آنے یا کربلا کو چند اوڑا کھیک منزل دے اتے علمہ والا عباس آئے مولا حسین دے قدمہ تے جھوک کے آدھے مولا کوئی فقیر ہے او دے کیا دے اپنے قافلے دے سردار دے نال بادشاہ دے نال ملاقات کرو جی غازی بسم اللہ فقیر آیا قدمہ تے ہاتھ لایا مولا دیکھ کیا دن فقیر کتھو دا وزد ہے آدھے سردار میں یمن دا وزداں کتھو پیا آنے آدھے مدینے چواندہ پیا آزادارو جنہوں مدینے دا نام آئے نا مولا حسین دے اکھیاں واس پہن دیکھ کیا دن فقیر میں کو کچھ حال لے مدینے دا ہم مدینے دا دسا مدینہ کی میں پیا وزد ہے شہر مدینہ
مدینہ وسدا او بھلا ہونا پیا بھی اجاڑ کیوں او نہیں رونق رہی وہ مدینے او کیوں جو لڑ گئے ہی حسین ٹر گئے او چراغ نبی دی قبر دا ہے سونا سان پائے بازارے او جائی خالی نشید نمو کتا جتا لگ دے حل دربارے ازادارو فقیر جڑن آکھے نا او دربار لگے ویران نظر آنے اکبر دے بابے دا امامہ کھل گئے جتنے ازادار بیٹھے ہو جدا مدینے دا نام آیا سیدہ دا فقیر مد نیڑے آ مدینے دا حال سنا فقیر رو کیا دا سردار نبی دے روزے دے چراغ بجھے میں تو گلے دا ودا اکبر دا بابا کھن گئے سیدہ دا میں کو سجان حسین مایا فقیر ماتم کی تھا اور رو گیا دا سلام دے دی ہی دھی سورا تو سنو جڑی تھی دی گال اور دی سمدھی ہے اور تاتے اور نال کھول کے اجرکم اللہ جناب سیدہ مکان قبول ور کرے رونا لے فقیرہ دے مولا جے تو اکبر دا بابا ہے جے تو آلی دا پھرائے آدھا مولا دے سوان تیرا مسئلہ دا جوان کن گئے غریبہ دے سامنے جڑا معامل دے بیٹھا ہے جلے چہرے دے 18 حجاب ہے فقیر ٹرنا اکبر دے آیا ہاتھ بن کے رو کے آگئے تیڑی تانگ دے وچا اور تیڑی بھیڑ سورا اور دی رو دی ہے مٹیات وہ تانگ ہے تیڑی آدھے فقیر آدھے جوان بھیڑ تیرے پلو منن دی آس دے وچے زگرا کو وچھوڑا دے آئے گرمی دے موسم دے وچ گھر وچ نٹورن والے بھیڑی کو حسین سفر دے نال گدی آندا ہے ازادارو 61 ہجری جمعرات دا روز 2 محرم دیگر دے ویلے حسین دا پہلا قدم کربلا دی زمین دے نال مس تھی ہے یا انج کیوں نہ کہا حسین دا قدم تقدیر کربلا دے اتے آیا ہے طوفان البکا کتاب دا نام ہے او لکھے دے کہ جڑن مولا حسین دا قدم ہے نا زمین کربلا تے زمین کم پئیے علمہ والا عباس نے کیا دے مولا اے زمین کیوں کم دی پئیے اون ویلے مولا حسین نے کیا دے عباس کم دی نہیں پئی بہو مدت تو میرا انتظار علم ہا گیا زمین استقبال پئی کریں دیئے ازادارو جتنے مقاتل دے کتب پڑھو کینچ نہیں لکھویا جو کربلا دی زمین تے حسین نے گھوڑا روکا ہوئے 6 سواریاں مولا حسین نے تبدیل کیتی آئیں جنہاں 6ویں سواری نے بھی قدم نہیں چاہتا نا ایویں غریب کربلا زین گھوڑے تو لتھے پھیڑ دے معامل دی چھان تلے 2 زانو ہو کے زمین دے اتے بیٹھی ہے اپنی آباد نال ہن جڑے تاریخ دے تے بزرگاں کو سنا ہے اپنی آباد دے دامن دے نال ہک رومال کھولے جندے وچ مٹی آ وقت حسین نے کہ کیتا ہے وقت زمین تو مٹی چاہتی ہے اوندا رنگ ہی ڈٹھا ہے اوندا رنگ ہی ڈٹھا ہے مدینے تے فون کر کے آدا نانا ایندی رنگت مل گئی ہے ایندی بھی رنگ ہوا ہے ایندا بھی رنگ ہوا ہے ازادارو دسئی ونیا اے کیڑی مٹی آ جدا رسول خدا نے اپنی زندگی دے وچ اپنے وفادار حرم ام المومنین ام سلمہ کو کربلا دی مٹی دتیا تے رو کے آکھا میرا حرم جدن خون دے وانگو رنگین تھی ونجے سمجھے میرا موت بچڑا حسین دنیا تو ٹر ویسی 28 رجب کو ٹردے ہوئے جناب ام سلمہ نے تھوڑی جی وہ کربلا دی مٹی دتیا ہن سجے ہاتھے کربلا دی مٹی کھبے ہاتھے اتے نانے علی مٹی وات اینی خوشبو محسوس کیتی ہے وات اینی خوشبو محسوس کر کے حسین رو کیا دے انا للہ و انا الیہ راجعون نانا رنگاتی مل گئی ہے خوشبو بھی مل گئی ہے
آزادارو اندے بعد مولا حسین نے لوئے مٹی ملا کے زمین دے حوالے کیتے زمین دے حوالے کر کے مولا حسین نے لوئے ہاتھ زمین کربلا تے رکھیں دیکھ کیا دن اے زمین میرے جور تے استبداد کلوں دل کل مرسل دے حل گئے جن شوق آئے آباد کرن دا بھل ہاتھ افسوس دے مل گئے جنائے زمین کربلا نے کلام کی دیئے نا انویلے حسین دے کیا دے زمین کربلا او نبیان میں کو سنیان میں زارات اللال حسین انویلے غریب کربلا دے کیا دے اے زمین کربلا تے کو یسرب تم ترجیح دے کے دیتا وطن کو چھوڑ شبیرے تیرا ریگستان پسند کیتا میری پردہ دار ہمشیرے کربلا تے کو میں جنگل نہیں تے کو کربلا مولا بڑا مڑا گیاں ازادارو مولا حسین دی آواز آندیے عباس انکار اٹھ بلا مولا دساؤ تو صحیح اکیڑی جائے تسا روندے کیوں ہو انگلے حسین نے کیا دے عباس اے شد الفرات آدھن ایکو غازریہ آدھن ایکو ماریہ آدھن ایکو نینوا آدھن وات عباس دا ہاتھ پکڑ کے زمین کربلا تے لا کیا دن عباس ایکو کربلا آدھن انکار میری منزل آ گئی ہے جڑا وعدہ کیتا ہم پورا کرے سا اٹھ بلا مزدوران دے خیمے لوا نبھنی ہائی نبھ گئی ہے وہ ہائے بھلا میں ویر پردے کیا ہویا ہوتے خطر سفر وچ کربل ہونا جو تھی حسین کیا کیا عباس کو او جو کرو منا دی کیا تھی سی شادی علی قاسم ایتھ پر ہو ہے دیدامی دے دیگر وے اے کبرا داج لٹی سے ازادارو انہوں مولا حسین دی آواز آندی ہے علمہ والا عباس اتھاں کناتاں دی حویلی بنا ان دے اندر اللہ دے پردہ داران دے معامل بلا وط خیمے نصب کر وط مستوراں کو بلا اپنے اصحاب دے پاسے دیکھ کیا دے اے میرے اصحاب انہاں خیمے کو دور سامنے مان کے اپنے خیمے لاؤ ازادارو انہوں اصحاب اپنے خیمے نصب کرن لگے انہوں مولا عباس علمہ والا عباس آلیہ دا معامل نب کے فرات دے پاسے ونجن لگے دیکھ کیا دے مرشد حسین چھوٹے چھوٹے بال ان مزدوراں سفراں دے تھکیاں ہوئے ہیں فرات دے کنارے معامل بلے ساں اتھا خیمے لے ساں بسم اللہ جیویں دل آکھے آلیہ دی مہار پکڑ کے علمہ والا عباس ٹور پہ ازادارو اجن فرات دی نہر کو چند قدم باقیاں جو میری سین دی آواز آندی عباس معامل روک میرے حسین کو سڈ ابالا تھی کہ مولا حسین بھیڑ دے کول ہے دیکھ کیا دن آلیہ کیا مشکل ہے کیا وجہ ہے ہوئے میری سین نے کیا دے حبیر جیڑے ویلے دے ہی نگری چاہے ہیں میرا ہاں لاندہ بہنا معلوم ہوں کو کبھی چھو ہائے ہائے بھی عباس دانا ہو ہائے گندیاں مل مل رب جانے ہو ودی رو دی ہے ہوئی جا کے باہاں کپا کے جھڑ سے تے حسین داویر ہوئی تھا علم نشان دے ٹکڑے سار بار آسیبوں بھا آدھے بھیڑ فکر نہ کر جے تئیں عباس جیندے جے تئیں حسین جیندے تے کو کوئی تکلیف نہ سی انہوں علمہ والے عباس نے اکبر و قاسم اون و محمد تے ہاشمیہ کو نال لا کے کنات دی حویلی تیار شروع کرنا کیتی ہے مولا حسین مہرائن ایک صحابی دوڑدا آیا ہے مولا تہاڈا حکم مان کے او سامنے
اساں قلعے نصب کرنے ہیں تاکہ اساں خیمے لاؤں مولا تیری عظمت دی قسم ہے اساں قلعے ٹھکیندے ہیں زمین دے وچوں خون نکلدا ہے وجہ کیا ہے راز کیا ہے دوجا صحابی آئے قدماں تے ہاتھ لا کیا دے مولا وہ سامنے درختاں دا جھنڈ کھڑا ہے میں سوچا ارادہ کیتا ہے کوئی شاخ تروڑ کے مسواک بناواں مولا میں جیڑی شاخ کپینا وچوں خون ابلدا ہے خون دے قطرے آندے مولا تسلی دے کیا دے فکر نہ کرو چند دیواراں بعد تعبیر مل ویسی آزادارو انہوں علمہ والے عباس نے ہاشمیاں دے نال مل کے کناتاں دی حویلی تیار کیتی ہے سید مولا حسین نے جنہ ڈٹھا نہ نیک کیا دے عباس انج کرو معامل بلا دیو مستوراں کو معاملہ تو لہا کے عزادارو آپ نے خیمہ دے وچ گھن ونجو ہر ہاشمی جوان نے اپنی پردادار مزدور کو بڑی عزت احترام دے نال لایا انہوں مولا حسین کرسی تے بیٹھے ہیں عزادارو ایک ایسی مزدور نے لاون دا ارادہ کیتا ہے عباس بھی دوڑا ہے اکبر بھی دوڑا ہے قاسم بھی دوڑا ہے سبحان اللہ کی دولت یارو یسر عبدی آج عالیہ دا قدم زمین جاندہ پہ اور رکھ قدم حسین دے زانوں تے او لتھی گھن کر ٹیک بے او عباس نے نالین رکھی اپنے ہاتھ او وال پئی ہے دھیزا او ہے اکبر قاسم چو گردوں ہو کھڑے جوڑ عزادارو تاری مکان کو دے دے ایک جملہ پڑھنا چاہنا جنائیں خیمے لیندے ودنہ اکبر و قاسم عباس بھی ایک خیمہ لایا عالیہ سین دا کیوے لایا جنہ قلعے ٹھکے دائی درود پڑھ دائی رسیاں چھکے دائی آیت تطہیر پڑھ دائی عزادارو جیڑا نو محرم تے عباس نے خیمہ درود تے آیت تطہیر پڑھ کے لایا ہا وہ یاری دی رات مسلمانہ نماز پڑھ کے خیمہ جلا عالیہ سین ارادہ کیتا میں پہلا قدم کربلا دی زمین تے رکھا جتنے عزادار مجلس سنا گئے رومانا لے غریب کربلا مٹیاں تے بیٹھا مہر امامت عالیہ دا ہاتھ آیا اللہ گواہ سجا پیر زینب نے غازی دے زانوہ تے رکھیا اللہ گواہ پہلا قدم کربلا دی نگریا عالیہ پہلا دیا عباس نے نالین رکھیل پیا دی زارا دی اے اکبر قاسم عباس عزت حسین دی قسم غازی بھیڑی گوتا لریندا روانا نے پردیداراں دے سے دوین عالیہ رو کے آدھی بسم اللہ من شان والا حسین آدھی حسین مدینہ ٹریا عجیب منظر جڑے ویلے دی نگری دی چیا آنکھ بند کرنیا اما زہرا دی چادر لپھی ہوئی نظر آندی ہے والوین آیا حسین کے ویلے نانے دی دستار لپھی نظر آندی ہے آدھے حسین نہ تیز ہوائے نہ تیز ہماری چل دیئے میرا برکا لہ لہوے دے او میری چادر لہوے دیئے غریب رو گیا دا بھیڑ کربلا بھیڑ یا کربلا ہے جتو تیری چادر لاسی عزادارو ہر مزدور خیمے دے وچ گئی ہے علمہ والے عباس نے سونی کرسی لئیے مولا حسین تشریف رکھائے دے کیا دے عباس اکبر سجاد انج کرو اس سامنے بنی اسد دی وسطی ہے لگے ونجو اتھا میرے نانے دا صحابی یعقوب ازدی راندہ ہے 100 سال عمر ہے اللہ نے ان کو زندگی بھی اس واسطے دیتی ہے کہ میری زیارت کر گنے جلدی دے نال وائن کے سر گناؤ 3 شہزادے بنی اسد دی چوک دے وچ آئے جتا چھوٹے چھوٹے بہال جولیاں چ مٹی بھر کے کھیڈے کھڑے ہیں جنہاں کچھ جواناں نے انہاں 3 شہزادیاں کو ڈٹھے نا دیکھ کیا دن عباس دے پاسے دیکھ کیا دن تو کون ہے کیا کو ملنا ہے اے دیکھ کیا دے میرا میں بادشاہ
سامنے ٹبے دے اتے بیٹھا ہے میں یعقوب بزدی کو ملن آیا اے جوان دیکھ کیا دن تو بادشاہ دا کون ہے قربان دیوں علمہ والے دی وفا تو دیکھ کیا دے او بادشاہ ہے میں ہوں دا نوکر ہاں اے چھوٹے چھوٹے بال بھجدے بھجدے یعقوب بزدی دے نعرے مرندے گئن دادا یعقوب جلدی آ ایوب بزدی سامنے آئے ایمیں عباس دے پاسے دیکھ کیا دے میں بھولدا یا تو علمہ والا عباس ہے عباس دے کیا دے تے کیویں سنانے آدھے جنگ صفین وچ 11 سال دی عمر علی دے وانگوں تے کو تلوار چلیندا ڈٹھم وقت سجاد دے پاسے دیکھ کیا دے میں بھولدا یا تو سجاد ہے آدھے تو کیویں جاندے میں سجاد آدھے کوفے دے وچ 21 رمضان کو تے ڈاڈے علی دی میت تے کو وین کریندا ڈٹھم وقت اکبر دے پاسے دیکھ کیا دے عباس اے کون ہے جوان عباس نے حکم دیتا ہے اکبر نے نقاب علین یعقوب بزدی نے ماتم کیتے آدھے تو ندسا میں سنیان گیا حسین کو اللہ نے جڑا رسول دے شکلالا اکبر دیتے اے اکبر جوان ہے یعقوب بزدی جلدی کر مولا حسین ٹبے تے تیرا انتظار کریں دا پہ سفینۃ البقاء تے چڑھا جنت وانجی ساری بستی چلان کیتا مرد و خواتین نالن مولا حسین نے یعقوب بزدی کو آنا ڈٹھا یعقوب بزدی کو جرن آنا ڈٹھا نا استقبال دے کیتے فرزند رسول کھڑا تھی کیا بسم اللہ آگے قدم بوسی کیتی ہے مولا حسین نے کیا دن یعقوب میں کچھ رقبہ گرنا چاہنا او مولا سامنے دیکھو سرسبز شاداب رقبہ ہے کھجیاں لگے ہیں کھجوراں دے باغ ہیں تاکو عطا کرنے ہیں حسین آدھے نہیں میں یہ زمین گرنی ہے میں نہ چاہتا آج دی رات میرے بیڑی غیر دے رقبے دے بچ راویں آزادارو اے دیکھ کے آدھے مولا اے تا بڑی بنجر ڈراکلی زمین ہے ایک تو نبی بھی آباد نہیں کر سکے حسین آدھے میں سارا انتظام کر کے آیا ایک وہ آباد کرے ساں اے آدھے مولا اندے کچھ ٹبے اچھے ان کچھ جھکے ان کچھ ٹبے اچھے ان کچھ جھکے ان حسین آدھے اس واسطے تا میں خرید کرنا میں اچھے ٹبیاں دی بھی ضرورت ہے جھکے ٹبیاں دی بھی ضرورت ہے مولا حسین آدھے نسا کتنی قیمت ازاداروں مختصر کرا 60,000 دینار مولا حسین دی آواز آندی ہے ویر عباس من کاغذ قلم دبا چاہ گنا وسیقہ لکھوں جنا مولا حسین نے آکھا نا ویر عباس اے اور نوجوان بھی نال کھڑے ہیں جنہ کو عباس نے آکھا ہی میں اندہ نوکر ہاں اے جوان حسین دے کو ہاتھ بن کیا دن مولا این آکھا ہی میں اندہ نوکر ہاں تسا آدھے میں ویر ہے آدھے ہاں میں دالمالا ویر ہے ہوں لے رو کیا دن مولا ایک وفا دے درس کہہ پڑھیں نبیاں کو ایسے بھرا نہیں ملے آزادارو وسیقہ لکھا مولا حسین اپنی بھیڑ کو خوشخبری دیوڑ دے کیتے خیمے دے ویچے بھیڑ مبارک ہوئی میں رقبہ خرید کر چھوڑے خیر مبارک ویر کتنے دا گدئی 60,000 دا آدھے میں شریکت الحسین آدھ میں دے سا آدھ تو دے سے 30,000 بھیڑ نے دیتے 30,000 برا نے دیتے 60,000 تو زمین کی دی ہون غریب کربلا دے کیا دے بھیڑ زمین گھن چھوڑی ہے وسیقہ لکھوی چکے اے دسا اے زمین کہندے نا تے گنو تیرے اونے محمد نا تے گنو ہون لسانی ازارہ دے کیا دیے نا اون دے نا تے گن نا محمد نا تے گن مدینہ نام محمد داغو اتما کا حضرت ہو ملک مصر نام یوسف دیو ہو ادا لوگ تمامی آدھا ہو ہون چال کھلا اکبر دے ناوے ایو ٹیبا کر ہو جے شہر آباد بچڑا دے ہوئے ہاں دل خوش آزادار حسین آدھے ویر اندے نات لکھوا جڑا ہووے تیدا سدویجے میدا آدھ تیدا ہووے آدھ میدا ہووے تو اکبر دے نات جاگیر لکھ سدا آدھا بیوالا اکبر میدا بھی ہے تیدا بھی ہے حسین
اکبر دے نام لکھا ہویا جتنے عزادار بیٹھے ہو روان والے حسین خیمے چبہر ہے بال بھی جاندن آلیہ سین دو پتران اون سجے کھڑا محمد کھپے کھڑا روان والے مامے کو آدھا ڈٹھیا ہے دعا بالا نے چھوٹے چھوٹے ہاتھ بلے مامے کو رو رو کے آدھن جاگیر دی ساکو آئے لوڑ نہیں آمنات ساتھ لاوے رو رو کے آدھن جتھا لہوے سو اتھا کبرا بڑھ سے بے شک نالا شاہ جائے کتنے عزادار بیٹھے ہو غریب کربلا رنا آدم دلال سو ہو گیا روڑا لے دہا لالا نے مامے رات چمہ اور رو کے آدم وہ وقت بچیا او ساڑی ملکو چا ماما گلا چمہ او صالح رسول لگ دفایا کیا غریب کربلا نے پتران دا سر چمے ہون حسین ٹرا یعقوب دی سامنے کھڑا دے دا اللہ گواہ رو کے آدھا مولا کین اٹھی آیا نا غریب آدھا یعقوب مقامے چھپی آیا نا آدھا مولا دسائے قائمہ کہنا یعقوب اشارہ کیتا غریب آدھا یعقوب اکھیا باد کر میری بھیڑ دا خیمہ یعقوب آدھا بھیڑی کو کیوں کھنایا حسین رو رو کے آدھا نہیں پچھنا دی نہ محمد دعا چاہیا یا بھیڑیا نالے لٹو سن چادر آدھے اگر بھیڑی نم گنا نانے دا دین نہیں بچدا یعقوب وزدی اکھیاں جھکے کر ازادارو مولا حسین یعقوب بستی کو نال گھن کے او مقام تے آئے جتھا بنی اسد دے لوگ بیٹھے ہوئے ہیں ترے گروپاں دے وچ بیٹھے ہوئے ہیں ہک ٹبے دے اتے بنی اسد دے مرد بزرگ جوان بیٹھے ہوئے ہیں ہک ٹبے دے اتے مزدورات بنی اسد ہک ٹبے دے اتے بال بیٹھے ہوئے ہیں مولا حسین نے پیسے بھی دے چھوڑے وسیقہ دے کیا دن اے وسیقہ بھی توڑے حوالے ہے لیکن میرے چاند شرائط ان یعقوب بزدی اپنے پورے قبیلے کو نسا رہے ہتائی زراعت بالکل نہیں کرنی آدھن مولا تسا آپ آباد کرنی ہے ایسا کو زراعت دا کیوں نہیں بھی آدھے ہوئے حسین آدھے یعقوب بزدی آج کتنی محرم ہے مولا آج 2 محرم ہے آدھے میں کاغذات اس واسطے دینا 8 دیوارہ بعد ہی جاتے ہوئے اتھا بے سر لاشا پہ حسین اتھا میرے جوانہ دے لاشا پہ حسین خیال کرے اگر سیکو اکٹھا دفن نوے کر سکتے سیکو ہی کی جاتے دفن کرے بات کنا ایام آدھے تی زمین تبی آئے اتھا بے سر لاشا پہ حسن انجے تو سایان غربہ سنی حسین دی او ہائے بوم تو حدی منت کسی دے جنازہ پڑھ دفنائے تجھے فکریاں قبرہ جوڑ نہ سنگو چاہے کی جھاک مولا حسین آدھے شہیدہ کو غسل دی ضرورت نہیں ہوندی اگر فوج دے خوف تو حکومت دے ڈر دی وجہ کو لوں سیکم دفن نہ کر سنگے واتی میں کرائے ای میدان کربلا ہک لاش ہوسی کو ضرور دفن کر دو اللہ تعالیٰ توڑے کی رب جوانہ دے حیاتیاں دراز کرے وہ کہندی لاش جنہ دی چھوٹی ہوگا چھوٹے بال دی لاش ہوسی یہ دکھائے رب جاتے او کو پڑھ بسم اتے جوڑ سمائے چاج رکھوں ہو جے چھانا تھی وے تسا کولوں چا سمائے میرے ہاں لک جھولی لولی دا مدد آدھے میں
میرا 6 مہینے دا صغیر ہے ماں دے نال سمن دا ہیلا کے وات آزادارو مولا حسین مردہ کو وصیت کر کے وہ مقام تے آئے جتا مزدورات بیٹھے ہیں دیکھ کیا دن اگر تمہارے مرد بھول ونجن حکومت دی وجہ کولوں خوف دی وجہ کولوں جان دی امان دی وجہ کولوں دفن نہ کر سکے تسائیں جاتے آوائے تے کیا کرے مرد تے عورتاں بھول ونجن تساں سارے بال کیوں اور ریت تے رات وچ لاشاں ہوستر ڈیڈا بالاں دے پاسے دے کے حسین کیا دے او تساں جھولیاں پا مٹیاں بھر بھر کے سادے لاشاں تے آن سٹائے او میرے پتر صغار دی لاش کو جا کے مارے روان لے غدار سوار بیٹھے تو دے کو سوال پوچھ دا اج بھی کربلا وین جو غریب کربلا دی مزار دے نال کھڑ کے اکبر دی زیارت پڑھ دے ہو حسین دے پیراں نو کھڑ کے پڑھ دے سلام علی اول قتیل من نسل خیر سلیل چھوٹی اولاد لگا سادے کالم ربانی نے توسل کیتا آدھے مولا دے ساتھ دا 6 مہینہ دلال کن گئے غریب آدھے جنا تو دے چھوٹے بال بیچین ہوئے کتھا سمین دے آدھے مولا سہاد نال سمین غریب آدھے جوڑے والے دا تور لگیا چھوٹے چھوٹے بابا ودا کے آدھے بابا میں پانی میں گیا ظالم تیر مارا اج بھی اصغر پیو دے سینے تے ستا ہے پیو دے ہاں دے اتے ستا ہے کیوں بالاں دی تکلیف ختم تھی ویندی ہے جڑا ماں دے ہاں تے یا پیو دے ہاں تے سمدن آزادارو مولا حسین انہاں کو وصیتاں کیتن کہ اکبر دے زواراں کو 3 دیواراں مہمان بڑھائے وقت مولا حسین بھیڑ دے خیمے چاہے آ کے میں بھیڑ دے نال کلام کراں بسم اللہ میرا استعلا ویر اولے سید مولا حسین بھیڑ دا ہاتھ چمے رو کے دے بھیڑ آ میں تیرے نال کچھ گل آخری جملہ ان والی اسوان مٹیاں تے بیٹھیا بندگان دے حصے دا وین پڑدا سید آدم دی بھیڑ کربلا گل چوری مبارک ہوئی ہے آدھے آلیا سا کربلا دا نقشہ بڑے نے میں جنت بناونی ہے بی بی آدھے حسین کیوے جنت بڑے سے جتنے دا دور بیٹھے غریب رہنا کے آدھے جدا چھک سابر چھیے اے میں اکبر دیتا بڑھ سیراش مولا اے میرے پتر دلش کر اجرکم اللہ جناب سیدہ مکان روان والے حسین عباس کو نال لایا شاہ بیٹھل دیا غازی کو جھیاں دکھاوا پہلے مر دریا دکھایا عباس تھتا لاونا اول رو کے آدھے تھا اکبر لاونا والک جھکی جب جھات رو کے آدھے غازی سجا اتھا آخری سجدہ او میں بے سالی تے ذرا بچلے کمینا ہماری چاہے آدھے غازی یو جھکا ٹپائے جتا میری مازارا روڑا دے پیڑ درا دیا جی میں بڑا کوئی جملہ بھیڑے نہ پھرا دے گا وشرے آدھے حسین براوا پھر نبرا دے چھیا لگا دکھینا آدھے میں کچھے لگنا ہے غریب رہا کہ آدھا پاک سرائی چھا بازار دے تاری مقتل گا بازار اجرکم اللہ اج بو غربت اج حسین مقتل گاہ خرید کرنا پہ علی دے دھیان دی کربلا دی زمین تے اج پہلی آتے تیری کربلا آئی نگری کربلا ہو اکھرو رو دی زارا دی اکھرو ہوئی تھا تیسن جو رجبا وڈا سے گئی مازا کیا زہرا ہوئی تھا لاشت بنے سن گھوڑ ہائے غریبی اتھا لاشت بنے ہو تُسن بھیڑ بھیڑا دے جوڑے ہو تُسن بھیڑ
ہویا ماتم ہے برپا وہ دس گئی ماں اتھا کیا ہو سی راو حسنا شاید پامالے ہے ہو بہور سنبی دیالے بہور سنبی ہو تھی سی زینب باجر دا وہ دس گئی ماں